حضرت ابو ہریرہ پاک راوی سرکار فرمایا ابو ہریرہ میری مثال بڑی اسرائیل دے نبیاں 54 جویں کوئی نبی فوت ہو جاندا سی نا وصال کر جاندا سی انہاں دا قائم مقام جانشین نبی آ جاندا سی ایتھے سرکار گل پکی کر کے گئے نے گل سنیا دے سرکار پاک نے فرمایا ابو ہریرہ جویں کوئی نبی دنیا تو جاندا سی وصال کر جاندا سی فوت ہو جاندا سی انہاں تو بعد قائم مقام نبی آ جاندا سی جانشین تے فرمایا میرے بعد نبی کوئی نہیں میرے خلفاء آن گے کون آن گے میرے آؤ میرے کریم آقا علیہ السلام دے غلاموں سرکار نے فرمایا ابو ہریرہ جدوں کوئی نبی وصال کر جاندا سی کسے نبی دا وصال ہو جاندا سی اس نبی دے وصال تو بعد دے خلفاء جاندے جناب قائم مقام نبی آوندا سی فرمایا میرے تے نبوت دا سلسلہ منقطع ہو گیا ختم ہو گیا میں آخری نبی ہاں میرے بعد نبی نہیں آنا پر میرے خلیفے آنا یا نبی پہلے دس گیا بعد سنیا ایک غار جدنا غار سور میرا نبی جناب مکیوں چلیا مدینے والا لگا نال ابو بکر اے سنو ختم نبوت پیرا دئیے تے ملدہ کیے لبدہ کے سرکار غار سور غار چگے جدو سرکار ان ہوئے نا تے باہر مکڑی جالا بھی ٹانگ دیتا کبوتری انڈے بھی لا دیتے کبوتری انڈے بھی لا دیتے گل سنیا دے کافر سرکار دے قدم ویکھ دے غار تے پہنچے نا انہاں آکھیا لگدا ہے محمد صلی اللہ علیہ وسلم ویچ نہیں گئے انہاں آکھیا جی کہ دلیل انہاں آکھیا مکڑی دا جالا ٹوٹ جاندا آنڈے ڈگ پیندے او میں کہ رب دسیا ہے میں محبوب دی حفاظت کراواں تے مکڑی کول کرا لینا آنڈیاں کول کرا لینا رب چاندہ تھے ہمیں بھی کرا سکتا سی اللہ دسیا گل سنو بڑی محبت نال سرکار پاک باہر تشریف لے آئے تو جان لگے کبوتری آکھیا سونے ایویں جا رہے ہو نہ بولے تو دکھ روے گا سونے ایویں جا رہے ہو سرکار فرمایا کہ چاہنی ہے سونے کچھ عطا چا کرو سونے کچھ کوئی شاید دے ہو سرکار فرمایا منگ جو کچھ منگنا ہے کچھ ہی بولو سبحان اللہ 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 مصطفیٰ کریم علیہ السلام دے غلاموں کا فرائے جناب سرکار دے قدم گندے ویندے جدو جناب غار تے آئے اگے آنڈے بھی موجود نے مکڑی دا جالا بھی موجود ہے میرے آقا غار تو باہر آئے کبوتری عرض کر لیے سونے کچھ عطا کر دیو میرے آقا فرمایا منگ جو دل لاؤندا ہے منگ جو دل لاؤندا ہے ہن توجہ نال میری بات سنیا رے میری بات بڑے پیار نال سنیا رے کبوتریاں دی سونے پھر میرا دل میری ایمان میرا شوق وے کہ سونے نسل میری ہووے چوکھٹ تہاڈی ہووے اسی گل نہیں سمجھے میں پھر سمجھا دینا وا او اندیے سونے جویں اج غار دے بوئے تے میں انڈے دیکھ کے غلامی کیتی ہے تسی میری نسل مدینے پاک دی غلامی واسطے قبول فرما لو یار ختم نبوت تے پیرا دیتا اور انعام کی ملیا اج بندہ 10 لاکھ لا کے جاندا ہے کوئی 5 لاکھ لا کے جاندا ہے تے واپس ہوندا ہے او دی نسل اوتھے ہی اور اس تو بڑی بات سنو علماء محدثین لکھیا اس کبوتری دی نسل وچوں کوئی کبوتر پکڑو انہوں ذبح کرو او دا گوشت بناؤ ہانڈی پاؤ اگ تے رکھو فرمایا نہ ہانڈی پکا سکتی ہے نہ اگ ساڑ سکتی ہے اچھی بولو آؤ میرے کریم آقا علیہ السلام دے غلاموں توجہ فرمایا جے سنو ختم نبوت دے پہرے داران دی گل فرمایا او دی نسل دا کبوتر پکڑو موسناسی صاحب توجہ فرمایا رے فرمایا او دی نسل دا کبوتر پکڑو ذبح کرو گوشت بنا کے ہانڈی چپا کے تھلے آگ بال دیو نہ ہانڈی پکا سکتی ہے نہ آگ ساڑ سکتی ہے اوے اللہ دسنا
سونا چاہتا ہے جڑے میرے محبوب دی ختم نبوت تے پیرا دے نہ دنیا دی اگ کچھ کرے گی نہ حشر دی اگ کچھ کرے گی فرمایا نہ اگ کچھ کر سکتی نہ اگلی اگ کچھ کر سکتی ہے فرمایا دنیا تے بھی خیر ہے قبر وچ بھی خیر ہے تے حشر وچ بھی